السلام علیکم۔ ساریاں نوں اکٹھا ویکھ کے تے مٹھے مٹھے بول بولدیاں سن کے بہت خوشی ہوئی۔ اور ایہہ مینوں پتہ سی کہ گلاں جو بندہ کر رہیا، اوہدے دلوں نکل رہیاں نیں۔ تے جیہڑی گل دلوں نکلے، کتے نہ کتے تھوڑا بہت تے اثر پاندی اے۔ کتے نہ کتے اوہ پریکٹیکلی وی سانوں نظر آندی اے۔ علی عثمان باجوہ نے گل شروع کیتی سی تے اوہدی اوہ گل مینوں یاد رہندی اے کہ گل ایہہ وے کہ اسیں، بھلیکھا پیندا سانوں، باجوہ صاحب، کہ صوفی نوں اسیں راہب دا متبادل سمجھ لیندے آں۔ ساڈا صوفی جیہڑا اوہ راہب نہیں، اوہ دنیا نہیں چھڈدا۔ اوہ دنیاداری دے وچ رہ کے سارے اپنے جیہڑی فکر اے، جو فلسفہ ہے، جو لوکاں نوں راہ وکھان دے سلسلہ ہے، اوہ سارا لوکائی دے وچ رہ کے اوہنوں کرنا پیندا اے۔ کیونکہ اوتھے نہ کرے، اوہ پہاڑاں چ چلہ کٹن چلا جائے تے اوہدی گل کون سنے گا، کون منے گا تے کیویں لوکائی تک پہنچے گی؟ سو ساڈا صوفی جیہڑا اے، اوہ باقی مذہباں دے جیہڑے ہن، چلے کٹن والے یا عبادتاں کرن والے، اوہناں توں وکھرا اے۔ ایس واسطے صوفی کہنے چ وی کوئی حرج نہیں۔ پر ایہہ وے کہ اگر عام بندیاں تک فیر اک غلط مفہوم پہنچ رہیا اے، تے بدلن وچ وی کوئی حرج نہیں کہ اسیں اوہنوں اس طرح لئیے کہ جیویں اوہ ہے۔ جیویں اک واری میں اک محفل وچ اسے طرح، مہمان سن اک وزیر صاحب، تے میں گل کیتی، میں کہیا بلھے شاہ دا سیاسی شعور اینا کو اچا، اینا کو وڈا ہے کہ اوہدے توڑ تیکر اسیں ہجے تک اپڑ ای نہیں سکے۔ اسیں اوہنوں پوری طرح سمجھ ای نہیں سکے۔ وزیر صاحب تے اچھل کے چھت نال نہ جا لگے۔ اکھے بلھے شاہ تے الزام لایا جا رہیا اے تے خاتون نوں کہو معافی منگے۔ میں کہیا جی میں تہاڈے کولوں تے منگ سکنی آں برسر اقتدار، بلھے شاہ کولوں نہیں منگاں گی، اوہ میری گل سمجھ گئے۔ ایہہ گلاں ہن کہ جیہڑے ساڈے شاہ حسین نیں، بلھے شاہ نیں، بابا گرو نانک نیں، فیر ہور بہت سارے شاعر نیں، میں ہن ہو سکدا اے بابا فرید توں شروع کریے کہ اک اک مصرعے چ اوہناں نے اینا فلسفہ بیان کیتا ہے، جے جانے دل دھریڑے، سبھل بکھ پئی۔ ایہہ اس اک مصرعے وچ صبر دی، شکر دا، اپنے کم نال کم رکھن دا، اپنے حق نوں دوجیاں تے مسلط نہ کرن دا، ہور بہت سارے اک مصرعے چ سارے سبق موجود نیں۔ ایہہ تھوڑی وڈی گل اے۔ پنجابی نوں نہ کوئی مار سکیا، نہ کوئی زیر کر سکیا، اور نہ اگوں کوئی کر سکے گا انشاءاللہ۔ اسیں ہوئیے نہ ہوئیے، ظاہر اے جیہڑا آیا اوہنے ٹر وی جانا اے۔ پر ایہہ وے کہ ایہہ پکی گل اے، بالکل انج پتھر تے لیک، جیویں ٹیکسلا دے پہاڑاں دے پتھر نیں نا، جنہاں توں مطلب مجسمے بندے نیں، اوویں دی پکی گل سمجھو کہ پنجابی نوں کوئی دوجی زبان نہیں مارے گی۔ ہاں، شرط ایہہ وے کہ پنجابیاں نے آپ نہ ماریا۔ کیونکہ جس ویلے سیونک لگدی اے نا کسے بوٹے نوں، کسے بوہے نوں، باریاں نوں، مڈھوں لگدی اے تے اوہ اندر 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 کھائی جاندی اے۔ جس ویلے اوہدے لیاٹے ڈگن لگ پیندے نیں، فیر پتہ لگدا اے، اوہو، ایہہ تاں کھادا گیا۔ سو پنجابیاں نوں اک دوجے ولوں ہوشیار رہنا چاہیدا اے، اک دوجے تے نظر رکھنی چاہیدی اے، تاں جے اسیں آپ ای نہ اوہنوں وٹا ڈھیری کر دئیے۔ ہور دوجیاں زباناں کجھ وی نہیں کر سکیاں۔ اردو نے کی وگاڑ لیا پنجابی دا ہن تک؟ ہالی وی پنجابی اسے طرح موجود اے، بلکہ ایہہ وے کہ اردو والیاں نوں اس گل تے ہوندا سی اعتراض کردے سن کہ جی پنجاب نے ہماری زبان خراب کر دی۔ بھئی، اک بوٹا لاؤ گے دھرتی تے، تے اس دھرتی دے وچوں رس لے کے اوہنے پھل وی دینے، پھل وی دینے، تے اوہ اثر تے آئے گا۔ فیر ہن روندے کیوں ہو؟ رکھدے اپنے کول اپنی زبان۔ تے میں سب توں زیادہ حسنین بھٹی صاحب دی جیہڑی پنجابی نال موہ ہے، پنجابی نال جیہڑی پریت ہے، اپنی دھرتی دے نال جیہڑی جڑت ہے، ایہدی میں بہت قائل ہاں۔ اور میں کہندی ہاں کہ ساڈے سارے نوجوان وی، بڈھے وی، حسنین ورگے ہو جان نا، تے میرا خیال ہے کہ فیر سانوں کتے وی گزار۔ حسنین نے خاص طور تے بڑی محنت نال، میں صرف پھرولی ایہہ کتاب تے دیکھیا ہے کہ اوہدے وچ جیہڑے ساڈے کلاسیکی شاعر نیں، اوہناں نے جیویں پریریا ہے، جیویں لوکائی نوں کوئی کسے وی غیر ملکی دھاڑی دے بارے چ اوہناں نے حوصلہ دتا ہے اور اوہناں نوں اٹھن دی طاقت بخشی ہے، اوہنوں کٹھیاں کیتا ہے۔ فیر دوجی گل ایہہ وے کہ ایہہ جیہڑا اک کلچر بندا ہے قوم دا، اوہ دھرتی دی زبان دے نال، اوہدے وسیب دے نال رل کے تے اک شکل جیہڑی بندی ہے، اوہنوں کلچر کہندے نیں۔ اس کلچر دی جیویں اوہناں نے بیان کیتا ہے، کلچر نوں جیویں اوہناں نے اپنے شعراں چ وسایا ہے، اوہ بڑی خوبی نال حسنین بھٹی نے اوہدا چون کیتی ہے۔ تے رب ایہنوں توفیق دتی رکھے۔ اور ایہناں دے بارے چ شفقت تنویر مجیدہ صاحب نوں اللہ جنت نصیب کرے۔ اوہناں دا ایہہ سی کہ جیہڑا حسنین بھٹی نوں نہیں جاندا نا، ایہدا مطلب ہے کہ اوہ کوئی اوݨ رہ گئی ہے اوہدے پنجابی ہون وچ۔ حسنین بھٹی نوں جاننا چاہیدا ہے۔ ایہدے نال ہی میں مزید ہور دعاواں دے نال میں حسنین بھٹی کولوں، تہاڈے کولوں رخصت۔